دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ اکھیاں ما زاغ البصر واللیل دے گھنگرے وال۔ اکھیاں ما زاغ البصر واللیل دے گھنگرے وال۔ لکدا پھردا چن اسمانی، چھپدا پھردا چن اسمانی، ویکھ کے حسن و جمال۔ او سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ او تیری ڈاچی سی کمزور بڑی، او کیویں ہو گئی اے شاہ زور بڑی۔ عمر آباد والا محبت سے کہیے نا سبحان اللہ۔ او تیری ڈاچی سی کمزور بڑی، کیویں ہو گئی اے شاہ زور بڑی۔ توں لنگھ گئی، اسی وچ رہ گئی آں، تینوں ویکھ کے سوچدی رہ گئی آں۔ توں لنگھ گئی، اسی وچ رہ گئی آں، تینوں ویکھ کے سوچدی رہ گئی آں۔ جدوں دا سوار حسیں آیا، جدوں دا سوار حسیں آیا، تیری ہو گئی وکھری چال۔ سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ اور دائی حلیمہ نے مڑ کے جواب دتا، او تساں چایا نا یتیم جو ہا، پر اے رب دی تقسیم جو ہا۔ محبت سے کہیے نا سبحان اللہ۔ او تساں چایا نا یتیم جو ہا، پر اے رب دی تقسیم جو ہا۔ تساں چا لئے بال امیراں دے، تساں شوق کمائے جگیراں دے۔ محشر تئیں کوئی رلسی نا، محشر تئیں کوئی رلسی نا، ہن میرے مقدراں نال۔ سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے سوہنا لال۔ آخری شعر پڑھنے لگا ہوں، توجہ کیجیے گا۔ حلیمہ کیا کہتی ہے؟ اے خزانہ رب دا میں پا لیا۔ خزانہ رب دا پا لیا، کیوں پا لیا؟ اے خزانہ رب دا میں پا لیا، سوہنا جو سمجھ میں اینوں چا لیا۔ ایہدے مکھڑے توں نظراں ہٹدیاں نہیں، اینوں تک تک اکھیاں رجدیاں نہیں۔ ایہدے مکھڑے توں نظراں ہٹدیاں نہیں، اینوں تک تک اکھیاں رجدیاں نہیں۔ ایہدے مکھڑے توں نظراں ہٹدیاں نہیں، اینوں تک تک اکھیاں رجدیاں نہیں۔ شعر سنبھالیے گا۔ ایہدے مکھڑے توں نظراں ہٹدیاں نہیں، اینوں تک تک اکھیاں